یہ ریڈیو سدائے حریت جموں کشمیر ہے۔ طارق محمود کو اپڈیٹ سناؤں۔ مقبوضہ جموں کشمیر میں تعینات بھارتی صفاقاں سن بنیادی انسانی حقوق کو پیراں تھلے رول دیتا ہے۔ بھارتی دہشت گرداں دے ہاتھوں مقبوضہ کشمیر بچ کڑیاں دی آبرو ریزی، مرداں اور بچیاں کو پیلٹ گنز دا نشانہ بنینا، ذہنی اور جسمانی اذیتاں، جنسی حملیاں، بھارتی حکومت خانے بچ قید و بند اور قتل کرنا ایک معمول بن گیا ہے۔ مقبوضہ جموں کشمیر بچ 1989 تھی کہن کے ہونے تکر 95,861 کشمیری بھارتی دہشت گردی دا نشانہ بن چکے ہیں۔ 5 اگست 2019 تھی 31 اگست 2021 تک 428 کشمیری بھارتی غاصب فوج دے ہاتھوں شہید ہو چکے ہیں۔ ہون تے بھارتی فوجی کیمیکل مواد دا استعمال کر کے کشمیری نوجواناں اور رہائشی مکاناں کو سواگے دے ٹھیر وچ تبدیل کر رہے ہیں۔ نام نہاد تلاشی آپریشناں دے دوران کشمیری نوجواناں کو شہید کرنا تھی بعد انہاں دی مائتاں دور دراز علاقے وچ کھڑ کے بھارتی فوجیاں دے زیر استعمال قبرستاناں وچ دفنائی جا رہی ہیں۔ صرف اسے اتے بس نہیں کیتا جلدا، تحریک آزادی دے بزرگ رہنماواں دی مائتاں کو بھی انہاں دی آخری وصیتاں اور لواحقین دی خواہشات دے برعکس طاقت اور بندوق دے بلبوتے اتے انہاں دی جبری تدفین اور کشمیری عوام کو انہاں دے جنازے وچ شرکت کرنے تھی باز رکھیا جا رہا ہے۔ جس دی حالیہ مثال مقبوضہ کشمیر وچ بھارت دے خلاف جد و جہد دی علامت سید علی گیلانی دی میت کھسنا اور پھر زور زبردستی اس کو دفنینا، جبکہ اس دی پہلا قربانیاں دی لازوال داستان رکھنا والے محمد اشرف صحرائی دی بھی جبری تدفین کرائی جا چکی ہے۔ بھارتی دہشت گردی نال 22,932 کڑیاں بیوہ جبکہ 1,07,834 بچے یتیم ہو چکے ہیں۔ بھارتی صفاقاں اور درندیاں سن 11,245 کشمیری کڑیاں دی آبرو ریزی کی تھی۔ 1,62,137 کشمیری گرفتار کیتے گئے۔ بھارتی دہشت گرداں سن 1,10,432 رہائشی مکان اور دوئی تعمیرات کو تباہ و نظر آتش کیتا ہے۔ اس طرح مقبوضہ کشمیر بھی بھارتی فوجیاں دے ہاتھوں نسل کشی دا خوفناک سلسلہ بدستور جاری ہے، جڑا بھارت دے نام نہاد انسانی حقوق دے چمپئن دے چہرے اتے ایک عجاب بدنما داغ ہے جس کو کسے بھی صورت وچ دھویا نہیں جا سکدا۔ مقبوضہ کشمیر وچ غیر انسانی فوجی محاصرے، آبادیاتی تبدیلیاں آننا دی مضموم کوششاں اور حرب بین الاقوامی قوانین دی سنگین خلاف ورزیاں ہیں۔ فسطائی مودی دے 5 اگست 2019 دے غیر قانونی اور غیر آئینی اقدامات مسئلہ کشمیر اتے اقوام متحدہ دی منظور شدہ قرارداداں دی سنگین خلاف ورزیاں ہیں۔ مودی حکومت سن کشمیری عوام دے خلاف دہشت دا راج قائم کیتا دا ہے۔ بھارت پوری دنیا وچ بڑی جمہوریت دا دعوے دار ہے، لیکن مقبوضہ کشمیر وچ انسانی حقوق دے ہر اصول دی کھلی خلاف ورزی کر کے جمہوری اصولاں دی مٹی پلید کر رہا ہے۔ مودی دی زیر قیادت بھارت کو مقبوضہ کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں اتے جواب دہ بننا اور کشمیری عوام کو انہاں دا حق کی خود ارادیت اقوام متحدہ دی قرارداداں دے مطابق دوالنا عالمی برادری دی ذمہ داری ہے۔ اپڈیٹ ختم ہویا۔